بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین چہو نال درود پڑھو شب التاج والمعراج سیدنا و شفیعنا و بالقاسم محمد من المصطفیٰ اشرف الانبیاء والمرسلین چہو نال درود پڑھو وعلى أخيه ووزيره وابن أمه أمير المؤمنين رام نام تو اچھی صلوات پڑھو وعلى سيدة الجليلة المخدومة المقدسة والطاهرة المطهرة عالمة العاملة صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا جنا دفن و یراد پردے بل مغصوبۃ جارن جنا لٹیے چٹا دیا رات نائی دنیا دیکھن محمد دی بابے دے منبر دے گروں دی ولی ہے یارا دے وینا کیا حق نہ دے وینا انہا کہ نہ محمد دی مسئلے تو بھول گئی بابا آدھی ادھر منبر دے کو جھڑکا چلی آدھیا میرے نبی اللہ والی بابا پڑھا پیا بعد نبی دے دھی نبی کو میں صدقے او جیڑا حق ملی ای دربارو کچھ مسجد وچ تقسیم تھیا کچھ مسجد پاک حق نہیں او کچھ حصہ حسن دے میت تے بن تیر اٹھے چہدارو باقی ملیے ام المصائب کو جیڑا سین گھدا بازا مصدارہ ہاتھ میں بن میرا بھی میں تیرا نوکر لکھ دفعہ پڑھو بعد نبی دے دھی نبی کو تے جیڑا حق ملی ای دربارو کچھ مسجد وچ تقسیم تھیا کچھ مسجد او کچھ حصہ حسن دے میت ہوتے تے بن تیر اٹھے چہدارو باقی ملی ام المصائب کو جیڑا سیڑ گھتے میرا ویر ایک قوم پاگل نہیں اسی جھلے نا تے سانو گلیاں تے بازاراں چ روندیاں ڈٹھا ہے تے سانو 10 دن 10 راتی سانو پردہ داری دا ہوش نہیں ہوندا کھلے سرا نال اسی بازاراں چ آ جانے ہاں ساڈے پیرے نال اینا نہیں ہوندیاں اسی کملے نا ساڈا نقصان بھاری ہوئے میرا ویر کلمہ گو ہمیں تیرا رستہ روکڑ حق نہ بندا تیرا حق بندا تو پوچھیاں کہ بنی نے تھک گئے ہو تیرا حق بندا پوچھو کہ بنی نے
ہاں دو درد جیڑی قوم کو قبر دیا کندھاں معاشر دی گرمی بلکہ جنت تک پہنچن دے بعد جنت دے پرسکون مکاناں چ نہیں بھول سکدے. یہ قوم دے بچے، یہ قوم دے مستوراں، یہ قوم دے جوان، یہ قوم دے بزرگ، یہ قوم دے ضعیف کیڑا کیڑا درد دو درد ایسا کو نہیں بھول سکدے. کیڑا کیڑا ماں دا دربار چ ولنا دھی دا بازار چ ولنا. ہائے ہائے اللہ واسطے دسو حکت دی آئی محمد دی یہ امن نال ٹر ویندی تے ایک قوم تینوں اج مٹیاں تے بہ کے روندی نہ نظر دی. تاریخ اٹھا کے دیکھو اجا محمد دا کفن میلہ نہیں ہوا. ریاض لوگ بوئے تے ہیں دکل باب خیبر شکن نمیر دروازے تے آئے موجی شکل بنا کے بلے واپس پوچھے سی یا علی جی بطول کیسے دے آئی آدھا تیرے پیو دی امت مولا کی دے آئیں رو کے آدھے آکھن آئیں بطول رومن دا ٹائم مقرر کرے دین روے اسی رات کو آرام کریے رات نو روے اسا دین و آرام کروں انہیں جواب چاہ دیے ہیں یا علی تے میں کدی اچھا رونی ہاں یا علی تے میں کدی اچھا رونی سرکار فرمائی ہے تو میں نے جواب دیتا ہے وہ تبانی شریعت دی دھیے وہ تو ڈاڈھو قرآن ہی کدی نہیں پڑھیا تسی دے رومن تو کیوں تنگو انہیں جواب چاکھے اسی قسم کھانے اسی زہرا دی آواز نہیں سنی لیکن جب میں زمین مدینہ ہل دیے سانو پاک لگتا ہے جو محمد دی دھی پیو کو پیروں دی اسی تھکے نہیں. میں رات گزارش کی آئی دعا تو کن سے یاد دیتا نوکری میں پیش کرے سے یا علی تے جواب کیا دیتا نے آدھے گل مشورے تے رکھی ہم ٹھڈا سا بھر کے آدھی ایک علی کوئی مشورے والی میں ناظم کائنات دی دھیاں میرا پیو دنیا تے رحمت بن کے آئے میں رحمت کل دی دھیاں میں کہیں کو بے آرام کرنے واسطے کائنات چ نہ آئی انہوں آکھ یہ بھی کوئی رومن راتی رومن میں مدینے پیو کو نہ روش اے دن رات آرام کرن میں مدینے پیو کو نہ روشنا. وہ درد مندو تاریخ آدیے مدینے دے بارو ایک درخت ہے جند نال علی مکان پاتا ہے جند نال بیت الحزن رومن دا کوٹھا. شام ہویا دیاں کو زہرا چایا پتر کو علی انگل نال لایا مدینے دے باروں محمد دی دھی پیو کو آ رویا ترائے جماعت یسانی دی رات اگے امیرے پیچھے جناب زہرائن آدھی جاتے علی دے قدم رکن کیوں یا علی کیوں رک گئے ہو ٹڈا صاحب برکت دے زہرا تیری اپنی قسمت مسلمان درخت کٹ چھوڑے مکان ڈھا چھوڑے تھکے نہیں. ایڈی ٹھیس لگی ہے محمد دی دھی دے دل تے گھر نہیں گئی سیدھی پیو دی قبر تے آئیے قبر تے ہاتھ رکھ کے دیا بابا ہن میں تھک پئی رات گزریے امیر راویے فجر دی نماز دے بعد علی گھر وچ قدم رکھا سنتر ویہت بہ کے عبادت پہ کر دیے بیک وقت ہکے ٹائم زہرا دے گھر تراکن پہ ہونن بالن میں چوٹیاں پہ ہوئیں حسنین دے کھانے پہ پکدن حسنین دے پوشاک صاف پہ ہوئیں یادگار محمد جی یا علی عادل پیو دی دھیے اکے وقت دو کام ہی کدی نہ نہیں کرائے ہکے ٹائم میں ترائے کام آدھے یا علی پوچھنے تا میرے کول مسلے دے نال بہو سو سو حقل واری یا علی جی بطول آدھے یا علی میری پیو دے تیاری میں ٹری وینیا بالانیا چوٹیاں پہ دھوینیا بعد میرے مت مٹیاں رل ہوئی کھانے پہ پکینیا میرے کفن دفن چروج ویسو میرے اسرائن بکھے نہ رہے ہوئی پوشاکاب دوتی وینیا یا علی جی بطول جنا میری ڈولی تیرے گھر رہ چاہیے آئی میرے پیو میرا مت چم گیا اگر بچہ بطول میرا بھرا علی ڈاٹھا غریب ہے
میرے بیٹا دے گھر پا کے آونی گزار چھوڑے بانی کروں کہ غلطی ہوئی ہوئے تو اللہ معاف کرے بطولہ کے غلطی ہوئی ہوئے تو معاف کرے علی آدھے تو غلطی ہو نہیں سکتا علی جے دا بادر ڈرائیوری زمین تے بیٹھئیے تے اٹھئیے بطولہ دی رو دا کیوں رو کیا دے وکھرا تینوں نہ لے گیا جب ڈولی آون لگی آئی محمد میری باں نپی آئی مینو وکرا لے گیا میرا متا چم گیا گل برا لی میری نرین اولاد کوئی نہیں میری ہکا بطول ہے میرے گھر چرائے کے تاج نظر پہ چلیا نہیں موسن مرائی بابے دیکھو میری غربت دی شکایت روانی کر رہے کوئی ڈال نہیں صدقے صدقے سے آکھیا میری ہکا بطول ہے میرے گھر اتنا کے تاج نظر پہ چلی موسن مرائی میری غربت دی شکایت رکھ بانی کنو کدا ہو سے یا علی جی بطول میں ٹری وین بعد میرے شادی کر آدھے تیرے بعد تے شادی آدھیا ضرور کر کہہ دے نال آدھیا میں چونی وینی میری ہم نام کنیت ام البنین کلابیہ خاندان دی مستور علی یاد ہے کئی وجہ آدھی ابیا تپک کوئی نہیں یہ میرا پتر حسین چھوٹا ہویا ام البنین میرے گھر قدم رکھے میرا حسین پی گئے دی ہوئی بائی تلوٹ ونیا نکے نکے ادمت تیرا کیا کہ اماں جی آئی یا علی میں کو پاک لگ دائی دی اولاد میری اولاد نال وفا کرے مسدارہ عرب دا دستور ہے مستور جنہیں وارث نو سائلانہ طریقے تے کئی گل کرے گل کپڑا پاونا پوندے آدھی بھیڑ فضا میں نو آسرا دے میں اپنے سردار نو پنی فضا ٹیک نیتی ہے بطول سر چادر رہی ہے لفظوں آدھے جے یاد کی توئی تکل ہی روس بطول گلت کپڑا پایا دیا یا علی پلنیا مگ بطول آدھیا ایو کچھ پلنیا چٹے نہیں کو گھر نہ ہوئے کیوں بطول آدھیا تو آدھے میں ہو دیا میری کردہ اولا کروے دیا میں ٹوری وے دیا میری زینب نو اولا دے اولا لگو دی میری دھی اس دیرہ انہوں ایک مستور پہ یادی ہے تیری وسدی موسم دا صدقے میں نے اللہ واسطے دسو ایو جائے پیو دیا دھیئی کو بازارہ چ رولر دے ڈھا دیو یا علی جی بتو حجرہ عبادت بنجو میں دھیاں پتر نال کوئی گلہ کرنی علی حجرہ عبادت ٹرے بچہ زینب جی اماں صندوق تبرکات والا گھننا صندوق کا ڈبہ کھول ڈبہ کھلے سامنے گاڑ چاہ گاڑ چلی گاڑ کھول گاڑ کھلی اماں ایت رومال ماں دیے قابو رکھ دیا دیا اماں ایڈا قیمتی تو نہیں ماں دیے بھلی نہ رہو جنا شریفہ تے وقت آوے مٹی سونے تو مہنگی مل دیئے اے رومال قابو رکھے کربلا دے میدان چویسو ڈاوی دا دین پارا تو ڈھل دا پیوس میرے پتر دا ایک مہمان ہو سی نہ ہوں دے ہو سی میرا پتر میلاد خیمے دے بوئے تے گلنا سی حسین اکسی زینب کوئی کپڑا دے میں مہمان دی رات بند کرے لا عام کپڑا نہ دے وے یہ رومال چنے وے میں کہا کہ اماں بطول بڑھا گئی آوی بڑھیا یاتیاں اس دار آئے ہوئے بوجھی گھر چاہ بھائی گھر چوئی ہے گھر کھول گھر کھل اماں جی اماں میرا حسنی جوانے حسینی جوانے نکے چولے کرن
جب دیا کے نکے چولے کہنے ماں دیے بعد میرے پیو شادی کرے سیا نال ام البنین لوکاں دے بال متریاں ماواں نو ماسی سدن تساں اما سدیا ہے او دے دتاں دے چ پنج اولاداں ملسن 4 برات ایک بھیڑ او پنجے وفا دے پتلے ہوسنی انہاں براواں چ ایک برا جمسیا نہ او دے عباس ہوسی جدوں عباس جمے میرے تنسی تے چولے ہی پواویں کہ اما پیا دیا بھی شریف کڈ سجنے دل او میری زینب دی پارا تو بھی میری دھیا تیرے آسرت وسدار آئے حسین جی اما آؤ میرے لال میرے نیڑے حسین نیڑے آئے زینب تو ہی میرے کولا دی نیڑے کڑی ارادے دی دا میری پارت نے لیکن خلاف معمول حسین دا ہاتھ رپے زینب دے ہاتھ رکھی زینب دے ہاتھ رکھیا دی زینب میرے پوتر دی پارت ہوئی آدھی اما پارتا دیا دیا نوی دن تو پوتر دی رہی اے مردے باہری ویسی اندر آسی میں کہتا ہی پارا دیسا ماں دیا جیڑی پارت میں پہنے دیا دھیان کرے میرے پوتر کترے ہے بہو لگ دیئے سمیں دھیان کرے میرے حسین کو پیاس بہو لگ دیئے یار جی ماں زمانتا دے گئی آئی پتہ نہیں غریب بیر تریریاں دا تسا مریضہ کیویں ڈٹھا ہے حسنائن جی ام بنجو میرے لال نالے دی دری تو میری شفاعت دی دعا منگو ٹر گئی جوڑی دائی ام ایمن اندر مسلح بچھا دے دایا مسلح بچھا دیتا یہ تو تسبیح دا آواز ہمارا بند تھی رہی جڑا بطول ٹر گئی دنیا تھوڑی دیر گزری ہے دائی دی ڈھا لکھی بھلا دی رسول دی دائی نو کلہ کر نگاہ پئی حسین نے چوٹی ہوا چڑ پرو کنوا دے دائی میری ماں کن گئی ہے آ حسین ماں لندر ہی کھانا آدھے ماں تو بغیر اگے میں کنا کھاؤں گا آج یہ ماں منع کر گئی ہٹ کے دے مدت گزاری میں نو سجال میں حسین نانے دی ذری تگیا نانے کو کہ نانا میری ماں بیمار شفا کی نانے نانا کمر تی بیرا دے والونجو یتیم تھی گئے تھکے نہیں پر آ گئے والے والے نال وین پہ کرن غسل ملتا رہے نیڑے نہیں آیا پرے رونا رہے کفن ملتا رہے پرے رونا رہے میت چویجن لگے امیر حقل مار آ حسین ماں دا میت ترے ہوئے آ منہ دیکھ پرو کنو کلو کیا دے بابا میں فخر عیسیٰ میری ماں فخر مریم میں جے تی آپ نظرے سی جواب نہ دے سی امیرہ دے حسین جگہ ورطا تیرے حق بن گئے بیٹھے کوئی نکی اولاد والے فطری بات چھوٹے بچے کھیل کے ولن تے ماں نیندروں ان کئی لاڈلے پتر نالو سمپوس کئی سران دیا سن حسین ماں دی سران دیا کھلوتے یہ دوے باگل لگ پائیں نے سجے پاسو منہ رکھے دے اماں چھوٹا پتر سرے دے جواب دے مجھے پاسو منہ رکھے دے اماں زینب دویر سرے دے جواب دے آدن کوئی ہماری حسین دے جاگو سجن میں ماں کو جگے گا حسینی نے ماں دے منہ تے منہ رکھے حقل مار کے دے اماں میں کربلا دا غریب غریبی دا نام ہے زارا جنوے ماں کل گئی آدیا وے میرا دسا بجرا ماں دا ادھار ہی وے میرا غریب آدیا جدا یارہ دی رات ادھار ضرور لہوے تر گئی بطول ہر جمعرات علی زہرا دی قبر تے قرآن پڑھے چوتھی جمعرات علی قرآن پیا پڑھ یا یکا یک نگری بکیا حلی
زہرا دی قبر کمبی علی قبر تے اترک یادگار محمد قبر چوبے چائن آدھی یا علی گھر والوان کیوں بطول قرآن نہ پڑھ آدھی واللہ پڑھے وجہ تے دس آدھی گھر والوان میری زینب ستی ہوئی ہے میرے حسین کترے لگی ہوئی ہے بستر تے ہاتھ ودا کیا دا بیٹھے زینب بھیڑ پانی دے وہ چڑھا دشی علی گھر چاہے حق بردہ علی پانی دے علی اٹھا جتا درد ہماری دھی ستی ہوئی آئی ارادہ کیتے منہ چمہ زینب طرف کے اٹھیے بابا کیوں ادھر ہو گئے آدھے ذمہ جا چاہوی گرا پانی بیٹھا مگ گئی سجاتے جام پانی دے رکھس کبات حسین دے قدمات گن گئی ہے آدھے وعدہ کرے دیا جیڑا کوئی سمڑا سب چکی ہے زینب دا وعدہ تو سم سے میں نہ سمسا وسدے رہو بھائی وسدے رہو کوئی بات نہیں میرا ڈر گئی بطور آ گئی ڈولی ام البنین دی بوہتے تھک تو نہیں گئے مولائی آ گئی ڈولی ام البنین دی بوہتے بانیے تو پوچھے بھول دیے یا وہ گھر ہے جتا محمد کھلون رہا وہ دروازہ ہے آدھی ڈولی رکھو بانیاں ڈولی رکھیے جلدی نال ودھیے دروازے دا بوسا گدس دروازے دا بوسا گن کے بٹھس آدھی زہرا دا گھر گوار ہے تیرے تے قدم نہیں رکھیا تیرا بوسا گدا ہے ام البنین بوسا گدا ہے زہرا دیا ڈوہیں دھیاں ودھیاں ایک دوجے تو دیکھ کے دن جی اما آدھی شرم والی ماں آ گئی دو دھیاں علی دیا ودھیاں اما بسم اللہ ودھیے زہرا دا پلنگ کڈیا نے زہرا دی مسند کٹ کے پلنگ تے بچھائی نے اما آؤ مسند حاضر ہے مسند دا سلام کر کے بقیہ دے کے دیا ہے بطول کہا کہ جو ام البنین تیری برابری کرنا سی میں تو تیری نو کرا گزرا زمانہ سنا بھائی آؤ جی مولائی آؤ گزر گیا زمانہ گزر گئی رتی چڑھ پہ 4 شعبان لڑی تھی گئی 4 شعبان دی دھمی جم پہ علی دے گھر روجھا علی راضی جمع وڈی دی علی دی آدھی دائی وج مسجد اچ میرا پیو بیٹھ اطلاع دے آنکھ پوتر جمع تھک نہیں دائی مسجد دے بوئے تے آئی آدھی یا علی مبارک ہوئی پوتر جمع علی آدھے دائی نوی گل تو نہیں اگے میں انہاں پترا دا پیو آ جڑے جنت دے سردار گھر آواں مبارک نے ویا دائی آدھی یا علی جڑی گل میں کروائی گل ہی نوی آئی دس دائی آدھی سن دیا راہ دیا جڑا تو دنیا تے آیا تے بدلا نہ بلن دیتا پوتری ہو جی جب آئی 5 دائیاں نے پینی نے بدلا نہیں بلن لے وہ چنا دسی علی جڑا بادر مسجد نال آ کے روڑ کھڑ کے دائی آدھی رو دا کیوں علی آدھی نیا طاقت تے جاندا لیکن ایک لڑن جے کئی نہیں دیونا اور رو دا دائیاں غریب دل جے دل گھل کے ٹر رہتی ہے آدھے دائی کوئی بھیڑی پیرانا دا پیاری ہے یا کوئی نا آدھے جیولے دا جمع ہی کا زینب چاہی ودی ہے آدھے کئی کننے ساتا میڈا ویر ہے کئی کننے ساتا میڈا پھرائی وسدارا ہے بھائی کوئی بال نہیں چاچا کوئی بال میرے سامنے وہ بچے پیروں جنہیں نو گھر دائی پتہ کوئی نہیں اطلاعات سیاتے کرنے این ٹائم بائیں تا دیکھ دنیا دے نوجوان فلمہ پہ دے دے اس میری قوم دے غریب مجلس جائے کے حسین دے غریبوں نو بیٹھے روندے نے ترا دی سارے تے کریں تیریا مرشدات یہی نے رول کے مرے نا تیرے پیری نے بازار چ رولنا دیکھ کے میرے پاس اللہ نواز ہوں ایک ہی گل پوچھنا مجھے جواب دیو امام عادل ہوندا یا نہیں امام عادل وعدہ بطول نال آگ ٹری یا علی چتری کو گھر نہ ہوئے ہوں تے جتنا عرصہ گزرے علی شاہد نماز دے بعد آندا آج پہلا موقع علی نو ڈی کو گھر روندے سامنے نہیں آیا عادل امام لکدا اولے کریں
اتائی آئے جتھا دھی پتر نو چائی کھڑی آس سامنے نہیں آئی دھی دی کڑ نال کنڈا رلائی یہ کچھ پوچھے زینب برا جمی آئی دیا دیا ہاں بابا اللہ دا احسان ہوئے جب دیا کہ اللہ دا احسان ہوئے علی دے ہاتھ اٹھے آدھے شکر ہے میرا اللہ پتر دیتا ہی جیڑی کنا نہ بولا لالی اج میرے نال بولتا پئی جیڑی کدی نہیں بولی اج میرے نال لاتا پئی آئی وس دے رہو بھائی وس دے رہو وقت دی موسم جو گزر گئی علی دوجی گل پوچھی بچہ زینب یہ پیارا لگتا ہی ہے کوئی نہ آدھیے بابا میں کو سکا تو ڈھیر جب نے دیا کہ سکا تو ڈھیر پیوا دے پیاریاں شاہی ملن تو سجن مبارکہ دینن آدھیے بابا دیو مبارک آدھے سجن مبارکہ دینن تو مبارکہ مگ دئی رہنن آدھیے بابا منگو مبارک میں آج وڈی خوش جب لے زینب آکے میں خوش آلی آدھے بھرا دی مبارکی منگا دے سے آدھیا ہاں بابا مانگ میں دے سا اگے تیلی کڑ کی تگڑالی تھی دو منہ کی دے مبارکی منگنا ایک واری میں نے دیکھ علی آکے میں نے دیکھ زینب مٹی دے بہ گئی ہے کلثوم آدھیا بات نہ کی میری بھیڑ مر ویسی ہے حق نہیں حق آدھیا بات نہ کی میری بھیڑ مرن تو پہلے مر ویسی ہے حق کیوں نہ مرے دایا اللہ واسطے دسو جڑی وسطے زمانے پیو دا نہیں دیکھ سکتی پتہ نہیں شام دے ناریاں چ نروار کیویں نے دی ہاتھ مارا زینب تیری غریبی دا صدقے جدا شام دے عورتاں دیاں او میلے چولے والی باغی دی بھیڑ آ گئی جی جی وسدے رہو بھائی وسدے رہو وسدے رہو بھائی وسدے بڑا پیارا نال عباس طول نہ کر سارا دی چینیاں تھکنا سارا دی کھڑینیاں آرام نہ کرنا ایک یار دعا بھیڑیاں گل نب کے ویلے ٹرنا سکھا بھیڑی ٹرائنی آدین ودی بھیڑ آدھی کلثوم منگل چھوڑ کلثوم منگل چھوڑیے زینب بھی ہاتھ چھوڑ غازی آپ میں دوڑن لگے ایک نو جدو دیکھ کے دین دکھ ٹل گئے نے اور جوان آدھی دکھ ٹل گئے نے جوان درد مننا وڈا آسرا جدہ دی مدینے چٹوری کائی مستور گھابرے آکھیا گھبرانیاں کیوں پہیاں ہو میڈا غازی جو ود تھک نہیں جب لے مکہ دویج پھرا پہنچ حسین 24 گھنٹے روئے زینب آکھیا چالویر تڑیا رونی آکھی میں تو گجھیاں نہیں سمجھی ودیاں ٹور گیا تے درد ودے روئیں دے نانا ٹور گیا تیرا نانا میرے ہی لگدا پیو دے ڈکا کروندہ ہوئے زخمی میت مسجد جو چاہ گئے تریڈی اپنے ہاتھ نال پٹیاں رکھ دی رہی حسن دے ڈک روئے دے اونی ہوئے آوے جب لے جگر دا بہتر ٹکڑا باہر رکھائی ماں دے ڈک روئے دے اونی تو پترا ہے مدھی آئے حسین پت ماں دے آل پترا نالو دھیاں دیر جاؤنی ماں دے پاس جالے زخمہ تے ملمالے نہیں رہی ہیں کہرے سجر دا درد روئے دے زینب سجنا دے دکھ نہیں روئیں دے کہیں دا درد آدھے دین دے درد جڑے تیرے بھرا کو باہر نہیں دے ذمہواریاں میڈین بیماریاں ویڑن لگ گئی آدھے علاج کرے نہ دورے ود لگ دے آدھے نانے کنو سنی ود دے مریض علاجہ نال نہ بچ دے ہوئے وارثہ دا حق کے گھر بار چھوڑ دے جنگل بچ کے سرو لا کے نفلی پڑھے نہ لاؤ نہ دے مریض کو شفا دے بیا کوئی نہیں بھی جلدہ زینب تا نہ لئی یہ نانے دی نگری چھوڑی بابے دا ملکی چھو آدھے تئی سچک لیکن زینب تو جو نال تھک نہیں
زینب تو جو نالے دے دی رانی ہے تیرے نانے نال تیرا ہکو پیو علی وہ پیوں دے جوش کو مٹھا کرنا پونا اس میرے نال 4 علی ودن کہیں دی طاقت مٹھی کرس آدھی کون کون علی آدھے تیرا بھرا عباس علی مسلم علی حنیف علی آدھی تے چوتھا علی کون نہیں آدھے جے سچ پوچھ دی تا گھٹ میرا سجاد ہی نہیں 4 جو نال آدھی زینب جو نال ای موجہ کیوں تھی طاقت تقسیم کر مسلم کو کوفے توڑ حنیف کو مدینے والا میری ذمہ داری تے نہیں ہے غازی کو گھدی جل میرا وعدہ ہے جوش نے لکھے سی مسلم کوفے ٹر گیا حنیف مدینے وال گیا 2 علی نال ٹرے وڈے علی دی زامن بھین نکے علی دا زامن بھرا حق تو نہیں گئے مولائی آ گیا مقصد تے عباس دی زامن زینب سجاد دا زامن حسین کوئی تاریخ نہیں یادی یہ دی زامن بھین ہے وہ کئی مقام تے اچھا بولا ہوئے 2 مقامت آخر علی دا پترہا او دے وجود چلی دے خون جوش مارا ہے پہلا مقام منگل شراب ہور گھوڑے دی باغ نہ پیے تھک کے سنے جنگ دا شیعہ 3 راتی دا مہمان اکبر دا بابا مروی جھوک فنا ہے وقت جی جس ہو سکتا دے سال کو محرم سنسی تھک نہیں یہ رتی نہیں زینب قرآن کرن دی غازی ہور باغ نہ پیے عباس نگاہ کیتی ہے ان قریب ہور دی جند عباس قبض کرے تو سچلہاں دے لوگو گویڑی علاقے دے بندے ہوئے گل پوچھنا عباس جو ہور دے اٹھا ہے حق بندا نا اکبر دا بابا غازی کو رو کہا عباس دا علم گواہ غلط پڑھا 4 پترا تو لوہدا مرا عباس ہور دے اٹھا ہے حسین نمانی آنکھیں بھیڑ دے کچاوے تے رکھی جڑی زامن پیا دی ہائی بھیڑ بھیڑاواں دی کوئی ہو جی رمضیہ گل چلیے موری مامل دی شین آکے اکبر جی چاچے غازی کو آنکھ میری وڈی پھپھی آ دی میرے کچاوے تلے گھوڑا گھننا مامل تلے گھوڑا آدس مامل تو جھکی تھی کہ دیے جوش دکھائی تائیں جوش دکھائے میرے بھیڑا دے چہرے تے زردی موت دی آ گئی جاگے اے پہلا مقام دوسرا مقام دسا ہاں دسا ہے برداشت میں نے دسو آج بہار کیڑی گزاری نے بولو یار 6 دیگر آج دیگر دا زینب دا پانی بند ہو گئے ہوں اگا مسائب دی تیری مرضی آج دیگر دا زینب دا پانی بند ہو گئے ہو رہا ہے اکبر دا بابا تین میں مجبور نہ کر رہا میں سنگتی آدن دریا دی من تو دیرے پت خشکی تلا ہو رہا کہ خشکی تلا عباس دید رکھیے یہ میں مریلا شیر اپنی مار تے دید رکھ دے عباس ان قریب ہور دی جند قبض کرے زہرا دا چند ود کے سونی داڑھی چمکا دے پٹ لے خیمے پٹ لے تاریخ آدھی نہیں ساکا کیوں نہیں یاد ہے نشانیاں کو ڈاک گین نہیں دستور آئی جدہ دے کربلا مدینے چٹورے ہیں جیڑے کم تے سردار روکیا عباس دی صلاح نہ ہویا منہ چپ رہا دا اکھی تو کم گندہ حسینہ کے خیمے پٹ کمر تے ہاتھ ہے اللہ واسطے گل دسو جھنگ دے مومنو میں جواب دیو کدا کو 34 سال دا جوانی کمر روا کے ٹردا ڈٹھا دے کمر تے ہاتھ رکھے چوب پٹن لگا پٹی نہیں سائی غیرت دے دھو تو متھا چوب نہ لا کے رون بھائی او بھائی مولائی آؤ دید پئی مظلوم دی حسین اتنا نہیں کلوتا اٹھائی آئے جتھا درد ہماری بھیڑ بیٹھی زینب کرسی تے بیٹھی آئی حسین مٹی تے بیٹھ زینب کرسی چوڑی آدھی وقت اج کہن آئی آدھے تیرے غازی روائے رو کے آدھی جھنک تے نہیں دیا آدھے میں جرکیا نہیں میں آکے خیمے پٹ رو دا ویدے خیمے نہیں پٹے دا لارا آدھی دی مٹی چوڑی آدھی خیمے پٹاوڑی نہیں یا میں دے شیر کرو آوڑی آدھے میں خیمے پٹاوڑی آدھی کلسوم اپنا پرکا پائیا میرا چاہیا ستوی کرا دے دعا کہ آدھی خیمے پٹے نہیں یا میں باہر لگی
تے متھا مار کے آدھا کھڑا ہے نس قرآن مکمل دی آکھا غازی جگر کو جھل کے میری یہ دعا نوے بھیڑ برا شل وسوتا نہ تیرا میری طرف ماں کو وانی اکھیا ہے تے خاتون دیا دھیا رل کے تیرا غازی ٹریا ہے دنیا تو ڈوے ہاتھی اپسے سدھے میں کے آدماں کو کہا جا سردار اجازت جو نہیں دیتی تو نہ کرا مقصد تے پہنچا گزر گئے دہاڑے چڑھ پیا نینا ویدا مارے گئے شاگرد مارے گئے انسانتی بچیا کوئی نہیں جب لے چوتھے واری خیمے قدم رکھے نگاہ کی تھی بی بی زکیہ خاتون برقع پائی بالک اللہ اللہ کے کی نہیں تیار راویہ دے ماں فضل دی کن تیار تھکا بیٹھا ہے پڑھا حسین دے سونے بنا دا مضمون تا تری آنکھی خوش ہاں جنابی تا پن دعا زہرا دی تھی تو میں ادھر بنا دا واقعہ پیا پڑھنا جاندے آسرت مدینہ چھوڑ کے آئیے بیٹا پوچھ زینب تو نے جنا غازی ٹوڑا دیکھا بھیڑ نال گزری کی میں ہے لکیا کن تیار آدھے سن دی پیاں نجف نیڑ کیوں زکیہ آدھے کیون کرے سے آدھے کیون کرے سا غریبان دے گلے ہون نجف دے سلطان کو آکسا حسین دے ٹور دے پائن ویدہ کھلوتے ہائے مسجد کا ہوں آدھے زکیہ نو واری گیا جائے ویلے وینا حسین روتا رونا کر کر کے ٹور پون آدھی غازی خیمے چی ہوئے نو دفعہ آئیے ہون میں کوئی کچھ آکے دھائیں چاچی چاچا ہوئے لے ویسی جلے میڈا پھرا مر ویس یہ گل مکی نہیں سکینہ نے اپنے خالی مشکید ہے اندر قدم رکھے چاچا پانی گھل دی تیرا پیو اجازت نہیں دیں درد ملنا ہوا دیا میں آپ جلدی پھول جو میں کو خالی ولیند اگو سکینہ ہے پچھو غازی اجا کنات چھکڑی گزرے نہیں حسین دی دید پئی زارا دے چند تو کرسی چھٹی حسین لگڑو ہے تھا کمر دے زینب دویر ساتھ قدم ٹور رہا ہے یہ دید کل نال ممکن کیا عادت تو پئی ٹورے دی ہاں بابا میرا براد عادت حسین نو ایک بات دید گلت پا کیا دے سوچ کے ٹور جب حسین آکے سوچ کے ٹور آدھے بابا میرا براد عادت صدقے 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 راضی جی تیری تیاری زینب کو تیری چھٹی بھیڑ کو بردمنہ ہو غازی ٹورے اگو سکینہ پچھو عباس زہرا دی دی دکھے میں نبوت دوئے رکے غازی دی مونڈت میں شک نٹھی زہرا دی دی تو مسلح چھٹے غازی سا چجڑے نائے ہاں سین پانی گنویں آدھے وقت ایک منٹ کھلو اما فضا جی مستورہ نو آگ زینب پیسہ دیں دینے ساریاں بیبیاں جمع ہو گئی ہیں زہرا دی اٹھی کھلوتی آدھی بھاوے جو تمہاری سردار تو معافی منگ دی کیوں زینب آدھی تو گننا ہی آ جاندے حضرت میں آدھا جو میرا بھرا ٹورے جیری ضمانت میں کی دیا جے غازی جی دا ساری چادر بنا کوئی نہ چاہی آج پاک لگ گئے شام وجنا پائے گے غازی جی غازی میں تیری بھیڑا ہاں غازی جنا دا تو مدینے چ ٹرا پہلے میرے محمل ٹرے دا بعد چاپ گھوڑے تے چڑھ دا آج میں پنی منگ غازی آخر میں شام وجنا بڑے بڑے سوار دیکھ سا کہ تھیں تزائنہ بھی آکسی جو میرے پھرائی گھوڑا تے چڑھ دا غازی گھوڑا منگائے کہ سن سے جھاگ دشی
اگے جو غازی چڑھیا کنوں قاسم کوچ پکڑیا کنوں اکبر کوچ پکڑیا چڑھن لگے چڑھاون والا کوئی نہیں غازی چڑھن لگے چڑھاون والا کوئی نہیں ایک چٹے والی مستور دا کوچ چڑھدا آدھی چڑھا وے میرے قاسم دا استاد ساریا بیبیاں حکل مار کے دن بھر جائی رکاب نے چھوڑے کوئی رکاب چمنی ہے کوئی ہاتھ چمنی ہے کوئی پیر چمنی ہے غازی دا گھوڑا ٹردا ودا ہے چوتھا چکر غازی خیمے چلائے یا سجے کبے دید کی تھی غازی کہہ کو دے دے آدھے میری بھیڑ رکیا کن گئی تھک نہیں آدھے میری بھیڑ رکیا کن گئی آدھی نے اپنے خیمے دے ٹری ہے غازی گھوڑے دی واگ موڑی آوے تے کہے کہ کئی چوب نال مت ہے کئی چوب نال مت ہے غازی آدھے رکیا اڑیا نیڑے آئیے آدھی میرے ٹرن آدھے میرے ٹرن تے پئی رونی کیوں جو غلام سردار تو قربان تھی گئی آدھی غازی تیرن کے بھرا ڈاؤ علاق رکیا نہ رویا رکیا تے رو دی کیوں ہے آدھی میں تیری کیا لگ دی آدھی آدھے بھیڑ آدھی بھیڑ کئی گل پینے تے مدے سے مگ رکیا آدھی پنیا 10 رکیا آدھی یہ کچھ پنیا جڑا مقتل ونجے زینب دے ویر کو مل کے نہ ونجے تو گھوڑے تے چڑھدا رہے حسین دے پیچ گلج پین حسین دے کمر تے آتے نجف دے منہ کر کے دے بابا غازی چھوڑی وے دے بابا زینب دے پردے جانے تے تو ہاتھ پورا بڑا دا ہے پاس وسدے رہو بھائی وسدے رہو تھکی ہوئے تو نہ کرا دعا منگو شالا پردیش بھراوے دے جوڑ ٹوٹے نہیں یہ تپک تھکے نہیں غازی کی تیاری خیمے چو باہر نکلے غازی اگا بدھا نہیں اج آخری کرات گزرا نہیں چٹے والی دائی دا ہاتھ چھت ہے عباس جی تکلیف دینی دس دائی آدھائی ایک خیمے چو تھی دا غازی ودیا آوے تے کہ دیکھے دائی نال لگی آئیے کہ دیکھے کون ہے جناب سجاد ہی قد باکر رکھی ودا میں داس رکھن گیا دے باکر دی ماں میں کو دس دسے دن چاچا ٹورا وے میں پوچھتا خیمے کیویں لوی دل او کن پوچھتا کہ نہ پتارا دا پت کیویں کری دے غازی ٹرے بتیجے دا متھا چومے غازی ودھن لگا بت دائی دا ہاتھ چھت عباس اکوالی رکے کیوں دائی آدھی بے حجرے چی ہو دو اگو دائی ہے پچھو عباس یارو قیامت دا ویلا آئے غازی کہے حجرے چ نگاہ کی تیس حسین دی وڈی تھی کبرا ہولے ہولے آدھی بیٹھی چاچا بے راونا لم میں سنے تو ٹریا وے میں کوئی نسائی ونجو نپے کرائے گے نہ ساورا رہے گے میں کوئی نسا پتری جی کہڑے پاسے ونجی وسدے رہو بھائی وسدے رہو کیتی اس تیاری غازی ٹرن لگے لہڑا بچن بدھے مولا سلام تاریخ آدھی حسین اپنے ہاتھ نال نہیں آکھیا جو ون مولا سلام حسین چادر دا اشارہ کر کے دے ٹر ٹرون درد مندہ جب حسین آکھے ٹرون مولا اجازت بانج غازی زہرا بچن دید کی تھی غازی حکمری والا غازی والے ہے غازی ہتھیار کتنے نکول مولا جڑے پہلوانا دے ہونے نہیں عباس دسو مولا غازی اور ہتھیار رکھ مولا دس تاریخ اٹھا کے دیکھو ہاں غازی اے نیزئی جب حسین ڈاکے نا اے نیزئی تاریخ اٹھا کے دیکھ عباس کو لڑن واسطے ہکو نیزہ ملے غازی نیزئی جب غازی کو نیزہ ملے نا یہ کنڈ کر کے رو پہ حسین آدھے غازی روندا کیوں ہے آدھے جی ہکو نیزہ دیون حاوی تو میرے جمن دا کیڑا فائدہ
جی ہکو دے دا دیون حاوی تو میرے دنیا تے آون دا کیڑا فائدہ. غازی ضرورت جو گل رہے دریا دے کنارے پہ آئے شرادہ دریا کے کنارے پہ یوں عباس پکارے شامل ہوئے دریا کے کنارہ سے کنارے. سید فرمائے اب پانی ہے قبضے میں تمہارے یا ہمارے؟ دعویٰ تھا تمہارا کہ نہیں دیتے ہیں پانی, ہم بات پہ آ جائیں تو یوں لیتے ہیں پانی. کنارہ صاف کی تس تاریخ آدمی بک پانی دا بھرے بعض مورخ لکھ دن پینے دا ارادہ خدا جنت نصیب کرے. صفدر شیرازی اس قلم اٹھائیے وہ آدھے نہر سے مشک بھر چکا جگر میں ایک آس ہے. نہر سے مشک بھر چکا جگر میں ایک آس ہے. عباس کی نگاہ میں صغیر کی پیاس ہے. عباس کی نگاہ میں صغیر کی پیاس ہے. کھڑا ہے تشنا لب وہی فرات جس کے پاس ہے. بیٹھے یار. کھڑا ہے تشنا لب وہی فرات جس کے پاس ہے. اٹھایا پانی پینے کو, یہ جڑا بک بھلس یہ پیون واسطے اٹھایا پانی پینے کو نہیں, غلط قیاس ہے. دکھا رہا ہے کیا اسی پہ قبضہ جدید ہے. ہم پی تو سکتے ہیں مگر وفا سے یہ بعید ہے. نہر سے مشک بھر چکا جگر میں ایک آس ہے. عباس کی نگاہ میں صغیر کی پیاس ہے. کھڑا ہے تشنا لب وہی فرات جس کے پاس ہے. اٹھایا پانی پینے کو نہیں, غلط قیاس ہے. دکھا رہا ہے کیا اسی پہ قبضہ جدید ہے. ہم پی تو سکتے ہیں مگر وفا سے یہ بعید ہے. سکینہ تسیے پی دانا دکھائیں دا پیا پانی میرے قبضے چے. بس بھائی گھوڑے تو چڑھے, انہوں غازی باغ چاہیے, انہوں ظالم فوجن گھوڑا دوڑائے. یہ گھٹ پانی دا گیا جنگ دا خاتمہ ہوسی. تاریخ دیے 10,000 فوج دا غازی تے حملہ تھے. غازی دا حملہ تھے, حسین تو کرسی چھوٹی ہے. تھکے نہیں غازی جنگ دی تیاری. غازی لڑدا ودا ہے زارا دے چند تو کرسی چھٹی. تاریخ آدھی چھتری بال انجر خیمہ دے بوئے تے خالی جام چاہ کے کھڑا. سکینہ نو آدھے کڑن چاچا پانی آنے سیا تدے سے آدھی دعا منگو میرا پاپا ودا رو دیش جی آ گیا تو پہلے تو انو پلوے سا شالا خیر ہوئے میرا حال آدھا وے دے. درد منگا ہو دوڑی بابا جی سکینہ بابا مینو چاچا نظر نہیں آندا. آ سکینہ تینو چاچا دکھائی. لارا دے چندھی کو ہتھ بلند کی. سکینہ دی دید پئی چاچا لڑدا آندا. اللہ لعنت کرے ورکا بنو فلوار کی تے غازی دا سجا بازو قلم تھے. جب لے سجا بازو قلم تے پیو دے گیا دی بابا مینو لہا چا. حسین دی کو لائے پیو دے کو ہاتھ بھر کے دی اللہ دا نائی پھرا کو سر گر. میں دا مردہ تو مرن دے شالا تاجا بچ پوے. مسدار ہے مسدار ہے. دوجا بازو جدا تھے زین چھوڑیس آدھے حسین مدد دا ویل. آقا غلام جھڑ پہ درد منگا مولا تورے جوان دی عمر دراز. شالا جوان کہیں کرو نہ ٹرل. جدا جوان بھڑا مردے پہ ہوئن بھڑا نہیں کلو سکتے. کمر دے ہاتھوں دے گلیاں ٹوٹ دے ودے ہو میرا دن. دعا منگو میری کمر پہ ٹوٹ دی ہے. دعا منگو میری کمر دا زور مک دا وے. حسین نے کمر دے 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 تپیا میرا بابے دی شکل وال. آدھے آمن دی میرا بابے دی شکل والا. بہرا دا چند قریب قدم دی ہاتھ ہوئی ہولے آدھا پہ سر بادج کلم کرے جھکواری میرے سردار نو آون دے. راضی میں آ گئی مولا آ گئے ہو. میں تو سمجھا کوئی ظالم ہے سر قلم کر دے. نہیں راضی میں تیرا غریب بھیڑا. حسین سر جھولی راضی کوئی حسرت
آدھے دو گلا پلنا منگ آدھے پہلے پلنا میں کو خیمے نہ لائے کیوں غازی آدھے خیمے نہ گروائے بتا تری تھی مروئے خیمے نہ گروائے خالی چاپ چاہی ودی آئی میں سکینہ نو کیڑا منہ وکھش دوئی گل آدھے آنکھ چ تیر تو لج پالے آنکھ چ تیر کڈ میری آنکھی چ رات ریتی انڈار ہٹا میں دے داں دیکھ مظلوم کیویں ہون ماتم دے تلاب سے نہیں حسین تیر چھکے یارا دے چن اکھی چ رات تیرے پوچھی ہولے ہولے غازی نگاہ کی تھی منہ تے پٹ گیا دے جدا ٹریا تدا تک کالی آئی داڑھی کہیں چٹی بڑھائی آئی دے جدا جوان پیرا مر ونجل انہاں دی داڑیاں سفید ہو گئی وسدار ہے سیدہ دے غازی جی سردار تے اپنی گل منی ہے تو ہن ٹریا رہنا کئی میاں ختم نیس آدھے منوا سیدہ دے میں سکھدا ودا ایک واری میں کو ویر سد جب حسینہ کے ویر سد غازیہ دے مجبور نہ کر حسینہ دے امام ہو کے حکم نے نہ سد پھرا آدھے تیرا حکم ہی مننا ہے مت تیری ماں نہ رہا ہوئے پاسے دنا لواوے راضیہ سد چاوے بچڑا او میرا پتر کدا دا سکھدا ودائی میرا حسین کدا دا تاگت ودائی وے بچڑا وسدا رہے غازی اولے آدھے میرا حسین ویر میرا مظلوم ویر میرا غریب ویر غازی دی آواز خیمے دے بوئے تے گئی ہے دارا دی چادر لا کے دی میاد دی بھائی والا غازی حکل مار کے دے میری زینب بھیڑ او میری شام دی قیدر بھیڑ او میری دردہ ماری بھیڑ ہائے ہائے مسدار ہے مولا اپنی سلامت رکھ شالا جوان بھراوت جوڑ سلامت رہو غازی آدھے میرا حسین ویر میرا غریب ویر خیمے دے دروازے تو چادر لیا دیے میاد دی بھیوالا غازی آدھے میری زینب بھیڑ او میری شام دی او میری قیدر بھیڑ غازی میرا سلام آخری لفظات غازی میرا سلام خالی علم خالی مش تاریخ دیت چھتری بال سیدان دے بوئے تے کھلے تھے او کے سنس عباس دا علم گواہ آج دی رات دی کس حسین دروازے تے آئے بالا پوچھے پانی نہیں آیا حسین دی کوک نکلی تاریخہ دی حسین رونا تاریخہ دی وی بال سیدہ دے اتھائی پیالے ہاتھ چرائے گا روح پرواز کر کے کئی آدھیا سوج مدینہ کئی آدھیا وطن تے کون پوچھے سی کئی آدھیا برباد مدینہ لارا دے چن حکل ماری سکینہ کن گئی ہے رباب دوڑی آدھیا اکبر دا بابا ہکواری بیٹھے خیمے چاہ آدم زارا دا چن ودھیا مستورہ نالن حسین خیمے دے بوئے تے آکلو تے دید کی تھی اصغر کو پیگے چلہا کے مٹی تے سمائی بیٹھی انہیں دوئر کا زمین تے دیکھ کے آدھی بیٹھی کل مر گیا ہویا آج نہ مویا ہویا میرا پاپا ودر ہو دئی اور نہ تو پیاسا ہویا نہ میں چاچا کو پہ سامعین پروگرام مجلس ازا پیشکش خان ریڈیو اینڈ میوزک سینٹر چوک ٹاؤن ہال کبیر والا بھیڑیا
کتوں جان چڑیا وا شیراں دیا گویاں ودی سوئی بھیڑیا بردارا بیگانی نگری ہے بدماش لوگ ویلی دیدیا تے بھر جائیں لال اللہ بھنے آباد رہا پردہ پردہ دارا تے بھر جائیں لال اللہ بھنے آباد رہا پردہ پیا کہیں کہیں ویلے دور محمل تو او راہ ونجیا پیو سورا دا آؤ بھائی پاک کے موقع محمل وچوں منہ دیکھیا بھی نہ بھیڑا آؤ بھائی دیکھ پسینہ ویر دے منہ تے دل ڈکھیا آن دی بادا مامل چوا کیا میڈا چمن امید دا گل تازہ ناوے موسم گرم مندے دا دھپا وڈا جھلے میں جی بات پڑھ میرے بگے کہیں کہیں ویلے دور محمل دور تیرا ہے ونیا پیو سورا دا آؤ بھائی پاک کے موقع محمل وجو منہ دیکھیا میں لکھ باری صدقہ ہے آؤ بھائی دیکھ پسینہ ویر دے منہ دے تے دل ڈکھیا آن دی مادا مامل چوا کیا میڈا چمن امید دا گل تازہ ناوے موسم گرم مندے دا آباد رہا سفر دی دستور مغرب شاہ دی نماز پڑھی جنا حقل ماریا عباس جی مظلوم خیمے پٹو کیوں مولا کیا رات لہ پئیے میری زینب دے سفر دا ٹائم فجر دیا نمازاں نہ پڑھی جنا حقل ماریا جوانی مارے جی مظلوم خیمے لاؤ کیوں مولا کیا ڈی چڑھیا ہے میری زینب اگے کڑا دھپا تے ڈریے بڑی سمجھ دے سے اللہ پانے آباد نو دل حج داری انگوریدہ دی رات لت رادی عادت مطابق چوپ پٹی ہے متھا چمکا دے جی میں پٹی ہوئے لا کیوں سردار رادی اج کیڑی رات دے مولا فجر عید سید دے عید دی رات بی بیاں انتنا کھن جو آج ہی ٹرائندہ رہ گی خیمے لگ گئے ان مستور آرام کئی بی بی دا پروگرام دین جو تین مبارک کی دیسا نکری دی دی پتہ کرے سا کئی دا پروگرام دین جو تین مبارک کی دیسا چادری انسان جڑی شام دے راج کم آسی ایک پردہ دار دو چھوٹیا جڑیاں دیاں سامنے لائی بیٹھی متھا چنگیا دی بیٹھی دیاں فجری دے تے توڑے چند میرا گھر کوئے
عید دی راواں نال سونی لگدی سویرے مامے نو عید دی مبارک دی وائے کرل مویا دا پتک حکمہ دے گلے باپ پاک کے ستی نمی دا ٹائم ماں سران دی آئیے نکی وڈی نو پیا دیے پتہ نہیں اللہ راسی کتھا ودے ہوس ماں ودی آدھی نیندری نہیں آئی جی میں پکھی کو گھر لگ رہے نوے بیڑی تڑپی آدھی اما انصاف کری دی رات ہوئے جنہ بیڑی دے بیڑا گھر کوئی نہ ہوئے نہ کوئی نیندرہ یاد ہونی تیرے